ہریاں مرچاں توں بعد اسیں ادرک پانا اے، ٹھیک اے جی۔ ادرک نوں ذرا چھوٹا کر لاں گے تاکہ ساڈا بسم اللہ الرحمن الرحیم۔ ٹھیک اے جی، ایہہ مقدار تقریباً ساڈے کول قیمے دی اے ادھا کلو، ٹھیک اے جی۔ مچھلی دے قیمے نے پکن لگیاں ذائقے دین والا، تسیں رحمت کرنا۔ اینا کو اسیں دھنیا پانا اے حسب ذائقہ۔ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی اج دے ولاگ تہاڈی خدمت چ حاضر اے۔ میں امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہون گے، سارے راضی خوشی ہون گے۔ لو بھئی سجنو، بیلیو، دوستو، نماز عصر اسیں لئی اے پڑھ الحمدللہ، تے ہلے ٹائم اے۔ جیہڑی وی نماز the time اے، ہلے زندگی دا دیوا بجھنا اے، تے جیہڑی وی نماز the time اے، دیوا بجھن توں پہلاں پہلاں تسیں اپنی نماز ادا کرو، اپنے رب نوں یاد کرو۔ تے اج تہانوں بنا کے اسیں کی والا وکھانا اے؟ مچھلی دے قیمے دا سالن بنانا اے اسیں، تے شوروے توں بغیر بنانا اے۔ قیمہ جیویں نہیں بندا، ایویں۔ تے میرے اک دوست نیں بڑے پیارے جیہے، محبت والے، تے اللہ پاک اوہناں نوں شاد رکھے تے آباد رکھے۔ تے سیالکوٹوں سپیشلی سانوں آیا، ساڈے ایتھے پنڈ چ نہیں، لاگے چاگے ملدا نہیں، ٹھیک اے۔ تے میرے کولوں تقریباً 50 کلومیٹر دی دوری تے سیالکوٹ اے، ٹھیک اے۔ سیالکوٹ ہی ایہہ کاروبار ہوندا اے تے سیالکوٹ ہی اوہ بندہ کم شم کردا اے تے میرا دوست اے پیارا اے تے مینوں تحفہ کر کے دے گیا۔ تہاڈے نال دل چ خیال کیتا کہ شیئر کریے کہ اسیں اج اوہنوں کس طرح پکانا اے، ٹھیک اے۔ بالن شالن دا اہتمام کرنے آں۔ چینل نوں سبسکرائب کر لو، بیل آئیکن دے بٹن دبا لو، دوستاں نال شیئر کریو، ویڈیو چنگی لگے تے سوہنا جیہا کمنٹ وی کر لیو، ٹھیک اے جی۔ بسم اللہ پڑھ کے نماز پڑھی اے، ہتھ میرے دھلے ہوئے نیں، جے ضرورت پئی تے فیر دھوواں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ پڑھ کے جناب اسیں مرچاں نوں ایہدے وچ پانا اے تے دیسی مصالحے نال اسیں اپنا بنانا اے قیمہ، ٹھیک اے جی۔ ہریاں مرچاں توں بعد اسیں ادرک پانا اے، ٹھیک اے جی۔ ادرک نوں ذرا چھوٹا کر لاں گے تاکہ ساڈا کونڈے دے اگے، ڈنڈے دے اگے چرن لگیاں آسانی ہو جائے۔ پیاز وی پاواں گے جناب۔ پیاز جنا پا لو گے اونا ہی بہتر ہوندا اے۔ بہت زیادہ پیاز پاواں گے تے بہت زیادہ مٹھا ہو جائے گا، پر بہت زیادہ نہیں پانا، ایہہ وی اسیں روٹین دے حساب نال ہی پانا اے۔ لو جی، میرے نال مدد کرا رہی اے اگ جلان دے معاملے چ، ٹھیک اے جی۔ اسیں ہن ایہنوں اچھے طریقے نال جناب ڈنڈے کونڈے گھٹ لینا اے تاکہ ایہہ مکس ہو جائے، اک جان ہو جائے ہر چیز۔ اگ دی جناب بسم اللہ پڑھ دتی اے گھر والی نے، اگ جلا دتی اے مینوں، ٹھیک اے۔ تے اگ the help میں اپنی گھر والی دی لینی ہوندی اے، کیوں کہ میرے کولوں اگ زیادہ نا ذرا آرام نال ہی بلدی اے۔ لو جی پیاریو، اسیں اپنا مصالحہ گھوٹ لیا۔ ایہدے وچ فیر اک واری تفصیل نال دسنے آں تہانوں کہ ایہہ ساڈے آ، ایہدے وچ ہریاں مرچاں، پیاز تے ادرک، ہور کوئی چیز نہیں پائی۔ تھوم تسیں پانا چاہو تے پا لو، لہسن تھوم، پر اساں نہیں جے پایا۔ پر پیاز دی مقدار ساڈے کول کافی اے، پا وی لاں گے تے کوئی گل نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وچ تھوڑا جیہا گھیو، ٹھیک اے جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ہن اسیں گھیو پا دتا اے تے نال ہی نا ایہدے وچ ہن اسیں اپنا جیہڑا بنایا ہویا مصالحہ اے، ایہہ پا لینا اے۔ اللہ، توں ہی ذائقے دین والا ایں، میرے رب، توں ہی رحمت کرن والا ایں، توں ہی فضل کرن والا ایں۔ اک کڑچھی اسیں گھیو پایا ڈالڈا، ٹھیک اے جی۔ تے ایہدے وچ تقریباً تقریباً 100 گرام پیاز اے تے حسب ذائقہ مرچی تے جنا کو تہانوں ٹیسٹ پسند اے، اوہ والا جناب اسیں ادرک پا دتا۔ ہن اسیں ایہدے چ کی مزید پانا اے؟ تھوڑا گرم ہوندا اے، تھوڑا سیک لگدا اے، تے فیر ایہدے چ تھوڑیاں جیہیاں اسیں ہلدی پاواں گے۔ ہلدی توں بعد اسیں تھوڑا نمک وی پانا اے۔ نمک توں بعد اسیں نال ای تھوڑیاں جیہیاں دوسریاں مرچیاں وی پانیاں۔ ایہنوں اسیں براؤن کرنا اے اچھے طریقے دا۔ براؤن the مطلب کہ پک جائے ساڈا پیاز تے مرچی تے ادرک تھوڑا پک جائے، تے فیر اسیں باقی مصالحے پانے نیں، جیہدے وچوں ساڈے کول ایہہ نمک اے، ایہہ ساڈے کول ہلدی اے تے ایہہ جناب ساڈے کول دادر مرچاں نیں۔ ایہنوں اسیں دادر مرچاں کہندے آں۔ مرچاں the powder نہیں ہوندا ایہہ۔ بیج، کجھ بیج رہ جاندے نیں، کجھ چھلکے رہندے نیں۔ ایہنوں اسیں پنجابی زبان چ، اپنی پنجابی زبان چ کہندے آں دادر مرچ۔ ایہہ والی اے دادر مرچ، تہانوں وکھا دئیے۔ ٹھیک اے جی۔ لو جی ویورز، ساڈا مصالحہ ہو گیا براؤن، ٹھیک اے جی۔ ایہدے وچ اسیں ہلدی پانی اے، تقریباً تقریباً ایہہ والی چمچی جیہڑی اے، ادھے توں تھوڑی زیادہ، ٹھیک اے جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نمک اسیں پانا اے تقریباً تقریباً اک چمچی، ٹھیک اے جی، اک مکمل چمچی نمک پاواں گے۔ ایہہ نمک پے گیا ساڈا، تھوڑا جیہا ہور پا لئیے کیونکہ ساڈی ہنڈیائی نمک والی اے۔ لو جی، اسیں ایہدے چ ہن دادر مرچاں وی پانیاں نیں، ٹھیک اے جی۔ دادر مرچاں وی ساڈیاں تقریباً پونی چمچی اسیں پانی، کیونکہ ساڈے کول اگے وی مرچاں جیہڑیاں نیں نا گرین، سبز، ہریاں جنہاں نوں آہندے او، اوہ ساڈے کول ہیگیاں نیں تے اوہ آہاں پا لئیاں نیں، ٹھیک اے جی۔ چند سیکنڈ کڑچھی ہلان توں بعد، یعنی کہ جدوں ہل ہو جائے، تہانوں یقین ہو جائے کہ تہاڈا مصالحہ تیار ہو گیا، تے لو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ ساڈا جناب، ساڈے دوست نے سانوں قیمہ دتا اے، ٹھیک اے جی۔ ایہہ قیمہ ہن تہاڈے نال اسیں شیئر کرنے آں۔ ایہہ دیکھو نا، بالکل ایہہ ابلیا نہیں ہوندا دوستو، کچا اے، بالکل کچا قیمہ اے، ٹھیک اے۔ تے ایہہ شہر تھاں چ ملدا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹھیک اے جی، ایہہ مقدار تقریباً ساڈے کول قیمے دی اے ادھا کلو، ٹھیک اے جی۔ ادھا کلو قیمہ ساڈا تے تقریباً 100 گرام پیاز سی تے تھوڑی جیہی مرچی تے تھوڑے جیہے معاملہ دوسرے۔ ایہہ قیمہ اے، ایہدے وچ کنڈا کوئی نہیں، کوئی چیز نہیں ایسی۔ تے جیہڑی بون لیس فش ہوندی اے، اوہ اس توں ہٹ کے قیمہ ہوندا اے۔ قیمے جدوں بون لیس فیکٹریاں والے بناندے نیں نا، تے اوتھے ای قیمے دیاں ورائٹیاں مل جاندیاں نیں، دستیاب نیں تے بآسانی۔ ٹھیک اے جی، ایہنوں تھوڑا جیہا اسیں مکس ہن کر لاں گے تے اگ نوں تھوڑا جیہا گھٹا لاں گے۔ لو ویورز، اسیں ایہنوں ایتھے رہن دینے آں۔ آؤ فیر چھوٹی جیہی سیر کریے تے دھنیا لے کے آئیے۔ لسن ہوندیاں ہویاں وی لسن اسیں نہیں پایا۔ اونج لسن پا لینا چاہیدا اے، چنگا ہوندا اے، ٹیسٹی ہوندا اے تے سوادی ہوندا اے، سواد ودھ جاندا اے۔ ٹھیک اے جی، آؤ چلیے تے لے کے آئیے اسیں اپنا دھنیا۔ ایہہ ساڈا جناب لسن اے تے ایتھوں اسیں دھنیے دے چند پتے لینے نیں۔ ٹھیک اے جی، بسم اللہ الرحمن الرحیم۔ پک جان توں بعد، کوئی وی ہنڈیا پکن توں بعد دھنیا پائی دا اتے، تے فل گرم وی نہیں اوہنوں کرنا، بہت زیادہ سیک وی نہیں لوانا تے بہت زیادہ کچا وی نہیں رہن دینا۔ لو جی، ہلکی، بالکل ہلکی آنچ، ایہنے زیادہ ٹائم نہیں لینا ہوندا دوستو۔ ہلکی آنچ تے تقریباً تقریباً میکسیمم ایہنے مچھلی دے قیمے نے پکن لگیاں صرف اور صرف زیادہ توں زیادہ ٹائم ایہنے 3 توں 4 منٹ لینے ہوندے نیں۔ تے ہلکی آنچ تے، تیز نہیں۔ تے ایہنوں اسیں تھوڑا جیہا کلر بنان واسطے، تھوڑا جیہا پکن واسطے ایہنوں تھوڑا جیہا اسیں نا ہن ہلاندے رہواں گے۔ تے اگ وی تسیں ویکھ سکدے او ساڈی بہت ہی سلو تے بہت ہی مٹھی جیہی رکھی ہوئی اے۔ ایہنوں تھوڑی دیر واسطے اسیں نا ڈھانپ داں گے۔ تھوڑی دیر واسطے اتوں ڈھکن بند کر دئیے تے نال ای اسیں ہن اپنا دھنیا کٹ لئیے۔ دھنیا اسیں کٹ لیا تے دھو وی اسیں پہلاں ای لیا سی، دوبارہ دھون دی کوئی ضرورت نہیں۔ ایہنوں چیک کریے، ویکھیے جی، ساڈا پک گیا جی، مچھی ساڈی پک گئی اے۔ تاکہ اوہدا پکن دا جیہڑا نا اوہدا پروف کی اے، ثبوت کی اے۔ تے اوہدا ثبوت پروف ایہہ ای آ پکن دا کہ ایہنے گھیو چھڈ دتا مصالحے نے تے مچھی نے۔ ٹھیک اے جی۔ لو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے رب، توں ہی ذائقے دین والا ایں، توں ہی رحمت کرن والا ایں۔ اینا کو اسی دھنیا پانا اے حسب ذائقہ، ٹھیک اے۔ صرف چند سیکنڈ، یعنی کہ 40-45 سیکنڈ، ایہنوں اسی پونا کو منٹ تھوڑا جیہا دبو دینا تاکہ دھنیا ساڈا جیہڑا نا تھوڑا جیہا خوشبو مار جے ایہدے وچ۔ لو جی، ہن کریے چیک، ویکھیے، ثبوت پروف لئیے۔ ٹھیک اے جی، ایہہ اسی دھنیا وی ایہدے وچ رلا دتا اے۔ ہر چیز اک جان ہو گئی اے۔ جدوں گھی ایہنے چھڈ دینا، گھیو چھڈ دینا، اودوں سمجھو کہ تہاڈا قیمہ فش دا تیار ہو گیا۔ ساڈا فش دا قیمہ بالکل تیار اے۔ ایہنوں اسی چمچ نال وی کھا سکنے آں، نان نال وی کھا سکنے آں، روٹی نال وی کھا سکنے آں۔ تے جیہڑے بندے نوں کنڈیاں کنڈیاں the problem اے، اوہ ایہہ والا قیمہ فش دا بنائے، ایس طریقے نال بنائے۔ جے سرسوں دا تیل استعمال کر لو فیر وی ٹھیک اے، دیسی تیل استعمال کر لو فیر وی ٹھیک اے۔ جناب، گھیو دیسی مجھاں دا اوہ، تے اسی تے ڈالڈا ای پایا جی۔ ٹھیک اے جی، چیک کریے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بیگم پکائے گی روٹیاں، پکائے گی نہیں، دوسرے چولہے تے پکا رہی اے۔ ٹھیک اے، تے جناب اسی ہن کھاواں گے تے تہاڈی مہربانی، تہاڈا پیار، تہاڈیاں محبتاں ساڈے دل چ گھر کر گئیاں نیں، پیار بنا گئیاں نیں محبتاں نیں، تہاڈے اچھے اچھے کمنٹ تے تہاڈی مہربانی۔ ٹھیک اے، پنجابی دا ولاگ اے تے میں ایہہ جیہڑے معاملات کرنا نا تہاڈے نال شیئر، روٹی پکان دے، کوکنگ کرن دے، مینوں حقیقت ایہہ اے کہ تھوڑا جیہا آئیڈیا اے، باقی اپنی بیگم کول مشورہ لے کے تے بیٹی کول مشورہ لے کے تے تہاڈے نال شیئر کریدا اے تے تہاڈے نال اپنے معاملات نوں ونڈیدا اے۔ ٹھیک اے، دعاواں چ یاد رکھیو، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو۔ اگلی ویڈیو دا انتظار کریو۔ انشاءاللہ، انشاءاللہ فیر بفضل زندگی دوبارہ ملاقات ہوئے گی۔ اونی دیر تک اپنے میزبان امتیاز علی سنگی نوں دو اجازت۔ اللہ تہانوں شاد رکھے تے آباد رکھے۔ السلام علیکم۔